سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور وقال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون رحمت دان دریا الہی جو ہر دم وگدا تیرا جیک قطرہ شاہ رحمت بخشے تے کم بن جاوے میرا عملاں باج نہ بخشا ہون میاں عملاں باج نہ بخشا ہون میاں عملاں باج نہ رب رحمان ملدا عملاں باج نہ مرتبے ہون اچے عملاں باج نہ مومن شان ملدا عملاں باج نہ تھیم دا رب راضی عملاں باج نہ تھیم دا رب راضی عملاں باج نہ جنت مکان ملدا عملاں باج نہ وسیلہ پکڑ میاں عملاں باج نہ وسیلہ پکڑ میاں عملاں باج نہ دو جہان ملدا لے ماں رمضانہ تیری ساڑی لے ماں رمضانہ تیری ساڑی لگیا پین جدائی پھر ملیں گے نال نصیباں جے زندگی رب ودائی سامعین محترم اللہ خالق و مالک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام کائنات فخر موجودات سرکار دو عالم
فخر بنی آدم تاجدار عرب و عجم شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی آپ دی ذات مبارکہ دے واسطے پیارے بھائیو، عزیز بزرگوں، نوجوان دوستو، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں بہنوں، مالک الملک دی توفیق نہ رمضان آیا اور ہن جان دیاں تیاریاں کر کے اپنے آخری ایام دن اور راتاں بسر کر کے ساڑھے کلو جان والا ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ دے اندر دردمندانہ استجا ہے، التجا ہے، دعا ہے۔ مولا کریم مسلمانان عالم اہل ایمان دے تمام نیک اعمال نو شرف قبولیت عطا فرما کے سانو سارے آنو اپنی جنت الفردوس دا مہمان بنائے اور جہنم دی ہوا کو بھی اللہ محفوظ و معمون فرمائے۔ حضرات، آخری جمعہ رمضان المبارک دا اہل ایمان دا ایمان جوش اندر ہے، تو کیوں نہ ایسیاں گلاں کیتیاں جان جنہاں نال نرم دل اور نرم ہو جائے، دل دی زمین دیاں سختیاں اور ویرانیاں دور ہو کے فراوانی آ جائے، خوشحالی آ جائے۔ اس سے مناسبت نال ایک حدیث پاک سنو تاکہ تانوں مضمون دا پتہ چل جائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدو رمضان شروع ہوندا ہے نا، اذا دخل رمضان، رمضان دے آغاز دے نال ہی فتحت ابواب الجنہ، جنت دے دروازے کھول جیتے جاندے، وغلقت ابواب النار، اور جہنم دے کواڑ اور دروازے بند کر دیتے جاندے نے۔ اس دے نال ہی آپ سرکار مدنی تاجدار نے ارشاد فرمایا، کائنات دے لوگو، رمضان دے فیوس اور برکات نو معمولی نہ جانو، وللہ، توجہ فرمانا، وللہ اتقاء من النار وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ مِّن رمضان۔ آپ نے فرمایا، جیڑے بندے بد عمالیاں کر کر کے جہنم دے کناریاں تے پہنچ چکے نے، مالک رمضان دے نیک عمال دی برکت نال انہاں نو جہنم کولو رمضان دی ہر رات آزادی اور نجات دا پروانہ جاری کر دے۔ وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ مِّن رمضان، اے عمل، اے کام رمضان دی ہر رات کیتا جاندہ ہے۔ ایک دوسری روایت میں پڑھ رہا سا، امام الکل فخر رسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدوں بھی افطاری ہوندی ہے نا، ہر افطاری دے ٹائم تے اللہ بندیاں نو جہنم کولو آزاد کر دے نے، اللہ بندیاں نو جہنم کولو آزاد کر دے نے۔ اے حدیث دے آخری الفاظ نے، تے میں کہا آخری جمعہ اینا لفظاں تے ہونا چاہیے ہے کہ کیڑے خوش نصیب نے، کیڑے سعادت مند نے، کیڑے خوش بخت اور بلند بخت لوگ نے، جنہاں نو دنیا دی زندگی دے اندر ہی نیک عمال کرن دی وجہ تو جہنم تو آزادی دا پروانہ اور اعلان جاری کر دیتا جاندا ہے۔ دعا کرو ہاں، اج جو ہی جمعہ مکے اسی سنیے ساڑھے دل اللہ وال اینے جڑ جان، کدے بھی ٹوٹن وال آئیے۔ اللہ دی محبت، امام کائنات دی محبت و اطاعت دا جذبہ ساڑھے دلان دے اندر اس قدر موجزن اور گامزن ہو جائے، ساری دنیا دیاں رونقاں میں مل کے اے عبادات، اے معاملات اور انہ ایمانیات دے اندر خلل نہ ڈال سکن۔ حضرات پھر سنیے، جہنم سے آزادی، جہنم سے نجات، جہنم سے بچاؤ، جہنم سے دوری کے اسباب، آئیے ذرا غور کیجئے۔ پہلے نا تھوڑا جا جہنم دا تعارف ہو جائے، کیوں جی؟ جدے کو لو بچنا ہے او دا تعارف بھی سارے بولو، جویں لوگ کہندے نا ایس رائے نہیں جانا، یہ رستہ رات نو خطرناک ہے، چور ڈاکو لٹیرے ہر رات بیٹھنے ہون، تے ویسے اے اسی نہیں کہہ سکتے پاکستان دے جس ضلع چ جاؤ، جس تحصیل چ جاؤ، کوئی نہ راہ محفوظ ہے، نہ شہر محفوظ ہے، نہ پنڈ محفوظ ہے۔
کتے کچے دے ڈاکو تے کدے پکے دے ڈاکو. اللہ میری توبہ، اللہ میری توبہ. آئیے جہنم سے بچاؤ کیسے، جہنم سے نجات اور آزادی کیسے. آؤ ایمان والو، امام الانبیاء جناب محمد رسول اللہ. انج گل کوئی نہیں بننی، تساں میرا ساتھ دینا ہے. ساڈا سفر وفاواں دا لمبا ہے، ساڈا سفر وفاواں دا لمبا ہے، دعاواں دا لمبا ہے، وفاواں محبتاں دا سفر ہے. اور میرا ایمان ہے ایس سفر دا اختتام جنت الفردوس اندر ہوئے گا. بلکہ اوتھے بھی رب اس طرح اکٹھیاں فرما دے وے اسی ایک دوسرے نو مل دے نلائی نظر آئیے، حشاش بشاش تے خوش خوشاں نظر آئیے نا. امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا نام آئے. میں اپنی عقیدت دا حصہ پان تو بغیر اگے کوئی نہیں جانا. توانو مزہ آوے نہ آوے، میں اپنے ایمان نو جوش دلانا چاہنا، اپنے ایمان نو تازہ کرنا چاہنا. جناب محمد رسول اللہ آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے. آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اور الذکر، اور الذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے. جنتانو جان لئی جہنم کولوں بچ کے، جنتانو جان لئی راواں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اس کملی والے مصطفیٰ کریم علیہ السلام دی سینہ پاک تے اللہ پاک نے اپنا سونا پیارا سچا سچا اچا کلام نازل فرمایا. مالکی کائنات نے سورہ آل عمران اندر، کیونکہ میں دو مقامات تلاوت کیتے، پہلا مقام سورہ آل عمران چوتھا پارا 185 نمبر آیت دا، آخری کچھ حصہ میں تلاوت کیتا ہے. مالکی کائنات دی کلام دا دوسرا مقام 28واں پارا سورہ تحریم دی 6 نمبر آیت. تساں اپنے کناں نال تلاوت سماعت فرما لئی. مال کی کائنات نے فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. اللہ پاک دا سچا تے اچا شان والا کلام اعلان کر رہی ہے. جیڑا بندہ جہنم کولوں بچا لیا گیا آقا دے کولوں، سارے بولو. جیڑا بندہ جہنم دی نار کولو، دوزخ دی مار کولو بچا لیا گیا. وَأُدْخِلَ الْجَنَّةَ، اور جنت دے اندر داخل کر دیتا گیا نا. فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. دا سمان توکھا جے فراڈ جے فریبے اندے اندر حقیقت کوئی نہیں. انہا رنگین دی اندر پہ کے جنت دا منظر نہیں پول جانا، جہنم دیاں خوفناکیاں نہیں پول جانا، جہنم دیاں ہولناکیاں، جہنم دی شدت او دے عذاباں نہیں پول جانا. مسلمانہ جہنم 7 قسمہ دیئے. کنے قسمہ دی جہنم ہے؟ جہنم دے 7 طبقات نے، 7 درجے نے. سٹیپ بائی سٹیپ جویں دے گناہ ہونگے، جویں دے بندیاں دے عمال ہونگے، انہاں عمال دے مطابق اسے جیل دی کال کوٹھڑی دے اندر ایس بیرک اندر جناب 302 دے، اینہ بیرکہ اندر جناب 57 دے قیدی، اینہ بیرکہ دے اندر جناب 52 دے قیدی منظور نے، اینہ بیرکہ دے اندر جناب 420 دے قیدی. ایمیں مسلمانہ رب نے بھی جہنم دے طبقات بنائے، جہنم دے درجات بنائے. ایک جہنم دا طبقہ جدا نام جہنم ہے، تعارف ہو جائے، تعارف ہو جائے. دوسرا جہنم دا طبقہ او دا نام جہیم ہے. کی نام؟
ایک جہنم دوسرا جہیم تیسرا مالک کائنات نے جہنم دا جو طبقہ بنایا درجہ بنایا او دا نام سقر ہے چوتھا نام سعیر ہے پنجواں نام حطام ہے ستواں نام مسلمان ذرا غلطے غور کر لیں توجہ فرما لیں پہلا جہنم دوسرا جہیم تیسرا سقر چوتھا سعیر اور پنجواں حطام حاویہ اے اللہ پاک نے جہنم دے درجات بنائے جہنم دے جناب گٹا ٹوپ اندھیرے بنائے نا اس واسطے دعا کریا کر اللہ کسے نو جہنم دی ہوا بھی نہ لائے اللہ کسے نو جہنم دی ہوا بھی نہ لائے نا لو ایک حدیث پاک سنو نا جہنم دیاں ہولناکیاں کنج دیاں انگیاں جہنم دا منظر کیسا خوفناک ہوئے گا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اے کائنات دے لوگو جیڑے بندے نے دنیا دے اندر بڑی عیاشی والی بڑی سکون والی لیکن رب دیاں نافرمانیاں والی زندگی بسر کیتی ہوئے گی گالتے طرح میرے لفظات غور پائیو زندگی عیاشی والی اپنے منو سکون سمجھدا ہوئے گا لیکن رب دیاں نافرمانیاں رب دیاں جناب منمانیاں اپنیاں رب دیاں حکم دولیاں کر کے اپنی زندگی نو سکون نال بنان والا سکون نال گزارن والا امام کائنات نے فرمایا اینو جہنم دا ایک غوطہ لگوایا جائے گا غوطہ سمجھ دو نا اینج کر کے رکھ کے تے باہر کٹ لینا اینج رکھ کے تے باہر کٹ لینا اے غوطہ بھی ایتھے ایک دن دا نہیں ہونا چند منٹاں چند سیکنڈاں دا نہیں ہونا امام الانبیاء نے فرمایا 80 سال دا ایک غوطہ ہوئے گا ایک غوطہ ہوئے گا اس ایک غوطے جہنم دی ایک ڈبکی دی وجہ تو انہوں ساریاں عیاشیاں پل جانگیاں ساریاں آسائشاں سارے آرام سکون پل جائے گا اللہ میری توبہ اللہ دے سامنے انہوں کھڑا کیتا جائے گا عدالت دے اندر کٹیرے دے اندر کھڑا کر دیتا جائے گا ہاں بھی میرے بندے بول کدے زندگی دے اندر سکون ویکھے آئی کدے کوئی سکون آرام کوئی راحت دیکھی ہوئے اللہ میں زندگی اندر کدے سکھ نہیں ویکھیا حالانکہ سکھ اندر زندگی بسر ہوئے گی کدے بھی دکھ نہیں آیا ہوئے گا کدے نو کن درد دند درد سر درد نہیں ہوئے گی اتنا خوفناک منظر ہے نا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اسے جہنم دے کولوں بچان واسطے ایمان والیاں نو ترغیب دیتی جا رہی ڈرایا جا رہا ہے نا خوف دلایا جا رہا ہے مالک کائنات نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے ایمان والو اپنے آپنوں تے اپنے اہلو عیال نو اپنی فیملی اپنے خاندان اپنے بال بچے نو جہنم دی نار کھولو بچا لو جہنم دی نار کھولو بچا لو دوزخ دی مار کھولو بچا لو اللہ تیرے جہنم دا حجم کیسا ہے تیری جہنم دی قدو قامت او دی بناوٹ او دی جناب اے دے بنان دا انداز کیے آؤ میں توانو ایک اشارہ دس دے توڑا ایمان ہل جائے گا جناب رونگٹے کھڑے ہو جانگے حضرت عبداللہ بن عباس موجود نے جناب عبداللہ بن عباس دے کول امام مجاہد بہت بڑے مفسر قرآن گزرے نے جناب عبداللہ بن عباس دے شگرد مفسر قرآن اور علماء مفسرین دے نزدیک امام مجاہد دی تفسیر نو بڑا معتبر سمجھیا جاندے آئے امام مجاہد رحمہ اللہ بیٹھے نے جناب عبداللہ بن عباس بھی موجود نے کتھے لکھی آئے مسند احمد دے اندر 24,856 نمبر روایت موجود ہے نا حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے مجاہد کیا تو انو اس گل دا علم ہے کہ جہنم دی گہرائی کیونی کو ہوئے گی جہنم دی ساخت او دے اندر رہن والے لوگ کس طرح دے ہونگے جہنم دی بناوٹ کنج دی بنائی گئی ہیں نا جناب امام مجاہد فرماندے نے استاد محترم بزرگوں منو تے اس مسئلے دا علم کوئی نہیں منو اس بات دا پتہ کوئی نہیں حضرت عبداللہ بن عباس نے فرمایا سن لو پھر سن لو جہنمی دے کان دی لو اور اے دے کندے دے درمیان 17 سالان دا فاصلہ ہوئے گا اے کنا دی لو جہنم دی اللہ سنو محفوظ فرمائے
اللہ ایسے خطرناک انجام کو لو محفوظ و معمون فرمائے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا جہنمی دے کان دی اے لو جڑا آخری سرائے اے دے درمیان تے ایس کندے دے درمیان 70 سال دا فاصلہ ہوئے گا۔ اے جڑا درمیانی فاصلہ اے گردن کہہ لو یا جتنا بھی یہ 70 سال دی مسافت، یعنی جتنی دیر ایک تیز گھڑ سوار سواری دا سوار 70 سال گاڑی دوڑاندہ روے، 70 سال گاڑی دوڑ دے روے۔ اے بندہ بڑی بلا ہے، راتوں رات ملک پھر سکتا ہے، دنیا پھر سکتا ہے، 24 گھنٹیاں دے اندر دنیا دے اس کنارے تو اس کنارے تے پہنچ جاندا ہے۔ لیکن اللہ میری توبہ، اللہ میری توبہ، جہنم دا خوفناک منظر تے جہنمیاں دی حالت کیفیت بنائی گئی ہے نا۔ جناب عبداللہ بن عباس نے فرمایا رضی اللہ تعالیٰ عنہما اے وقفہ جڑا ہے اینو معمولی نہ جانے ہو جے، ایتھے جہنمیاں دے جسم چوں نکلن والا خون تے برا جناب گندا بدبودار مادہ او دیاں نہراں چل دیاں ہونگیاں، او دیاں نہراں چل دیاں ہونگیاں نا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ مالک کائنات نے فرمایا ان جہنم کانت مرصادا۔ میں 30واں پارہ آخری پارہ تلاوت کر رہے ہیں، سورہ نبا دیاں آیات پڑھ رہے ہیں نا۔ ان جہنم کانت مرصادا، بے شک جہنم گات لا کے بیٹھی ہے، چھے لا کے بیٹھی ہے۔ آ جا میں دبوچ لواں، جویں جانور شکار تے جناب شیر جپٹ پیندا جناب گات لا کے بیٹھ جاندا ہے، بلی اپنے شکار نو گات لا کے بیٹھ جاندی ہے۔ ایویں جہنم جناب تاک دے اندر ہے، کیڑا آوے میں جلا کے راک کر دیاں نا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ پڑھ کے سنا رہے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا۔ سرکشاں دے واسطے ٹھکانہ ہوئے گا، نافرمانہ واسطے ٹھکانہ ہوئے گا، للطاغین مآبا، سرکش نافرمان لوگاں دا ٹھکانہ بنا دیتا جائے گا۔ اور جدوں میدان محشر اور عالم حشر اور نشر برپا ہوئے گا نا، امام الکل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، صحیح مسلم دی روایت حدیث نمبر 2842، آپ نے فرمایا جہنم نو کھچ کے لے آندہ جائے گا، کھچ کے لے آندہ جائے گا۔ جہنم دیاں 70,000 لگاماں ہونگیاں، ایک ایک لگام نو 70,000 فرشتیاں نے تھامیا ہوئے گا، یعنی 4 ارب 90 کروڑ فرشتے جہنم نو کھچ کے ترو کے جناب کسیٹ کے میدان معاشر دے اندر لے کے ہونگے۔ انج چیخ رہی ہوئے گی نا، ابالے مار رہی ہوئے گی، جناب دعا ابھر رہا ہوئے گا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ ایمان والو، اپنے آپ نو اپنے بال بچے نو اس نار کو لو، دوزخ دی مار کو لو بچا لو۔ ایتھے ہی بس نہیں، ایتھے ہی بس نہیں، جہنم دا تعارف پہ چل رہی ہے، جہنم دا تعارف جاری ہو ساری ہے۔ ایک دن امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صحابہ اکرام دی مجلس دے اندر آپ سرکار مدنی تاجدار تشریف فرمانے، مسلم شریف دے اندر 2844 نمبر روایت موجود ہے۔ امام کائنات موجود نے، اچانک جویں گولا پھٹ دا، بمب پھٹ دا ہے، ایویں اچانک بڑی زوردار خوفناک آواز آئی ہے نا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابیوں او میرے ساتھیوں کچھ سنیا جے یا ویکھیا جے نا؟ محبوب جی اسامی سنیا ہے۔ فرمایا آج تو 70 سال پہلوں دی گل ہے۔ کتنے سال؟ 70 سال پہلے دی بات ہے۔ ایک پتھر
ایک گولا ایک جناب پتھر دا ٹکڑا جہنم دے اندر لٹکایا گیا ہے سٹیا گیا ہے نا اج 17 سالاں تو بعد او پتھر جہنم دیاں تیواں چ جا کے ڈگیا ہے انج جی میں مزائل پھٹے جی میں ایٹم بم دا دھماکہ ہو گئے اللہ میری توبہ اللہ محفوظ فرمائے فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا الا متاع الغرور مسلمانہ جہنم تے جہنمیاں دے حالات کیسے ہونگے جدو جہنمیاں نو جہنم دے اندر سٹ دیتا جائے گا لٹکا دیتا جائے گا کسے نو کسے انداز نال کسے نو کسے انداز نال کہیں تے ایسے ہونگے جنہ دے مورا جہنم دے انگارے داخل کر کے انہ دے جناب قضائے حاجت والی جگہ چوں نکالے جانگے ایتھے ہی بس نہیں امام الانبیاء نے فرمایا آؤ کائنات دے لوگوں درہ مسلم شریف دی روایت سنو آپ نے فرمایا جہنمی بندے دی ایک داڑ جہنمی دا ایک داڑ یعنی ایک دند احد پہاڑ جڈا ہوئے گا سزا دی وجہ تو عذاب دی وجہ تو جہنم دی نار اور دوزخ دی مار دی وجہ تو آؤ ذرا غور کرو توجہ فرماؤ نا اللہ دا قرآن اعلان کر رہا ہے سورۃ الملک 29واں پارہ بیان کر رہا ہے مالک کائنات نے 7 نمبر آیت اندر فرمایا اذا القوا فیہا سمعوا لہا شہیقا وہی تفور جدو جہنمی جہنم اندر سٹے جانگے ڈالے جانگے نا اے جوش مار رہی ہوئے گی ابھر رہی ہوئے گی ابارے مار رہی ہوئے گی اور امام الانبیاء نے فرمایا جس بندے نو بخاری اور مسلم دی متفقن علیہ روایت ہے آپ نے فرمایا جنوں جہنم دا سب تو ہلکا تے چھوٹا تے سب تو ادنا درجے دا عذاب دیتا جائے گا گناہاں دے جرم اور پداش اور ظلم دی وجہ تو انہوں جہنم دی آگ دی جوتی پہنائی جائے اور اس وجہ تو نا وہ دا دماغ آپ نے فرمایا انج ابالے مارے گا جویں پریشر پھٹدا پریشر پھٹ جائے تو انہوں پتا کی حالات من دینا جویں ہنڈیا چولے تے جناب تیز آگ جل رہی ہوئے اتے ہنڈیا ابالے مار مار کے ابل کے بار ہوں دیئے آپ نے فرمایا جنوں سب تو چھوٹا عذاب جہنم دا دیتا جائے گا آؤ مسلمانوں بچان دا سمان کر لو بچان دا سمان کر لو ایس دوزخ دی نار کو لو ایس دوزخ دی مار کو لو جدوں جہنمیاں نو سخت ترین عذاب دیتا جائے گا اے پکار کے کہن گے اعلان کرن گے دعائیاں دین گے رون گے کرلان گے چیخن گے او فرشتے ہو اور مالک نامی جہنمی دروگا جنا نا جہنم دا دربان آپ نے فرمایا میں بیراج والی رات میری ایدنا ملاقات کرائی گئی ایدیاں اکھیاں نیلے رنگ دیاں خوفناک کالے رنگ دا فرشتہ جدے دل اندر ذرا بھی نرمی کوئی نہیں نرمی دی گنجائش کوئی نہیں مارے نا جہنم دے دروازے تے کھڑائے جڑا جہنم دا مین گیٹ ہے انٹرس گیٹ ہے نا اس دروازے تے کھڑائے جیڑا نس کے باروں دی کوشش کردہ کنوں پھڑ کے واپس پھر سٹ دیندہ ہے کسے نو پازو تو پکڑ کے کسے نو بالا تو پکڑ کے کسے دیاں انتڑیاں باہر نکال کے گالیاں جا رہی ہیں جلائیاں جا رہی ہیں پینا نو چھڑ دیتا میدان معاشر دے اندر جدو جہنم جناب کھولے گا جہنم دیاں ہولناکیاں تے خوفناک منظر کیسا بن جائے گا فیہا سامعوا لہا شہیقا وہی تفور کھول رہی ہوئے گی جوش مار رہی ہوئے گی پھر اللہ فرما رہے نے تقاد تمیز من الغیظ قریب کہ اے جہنم اپنے ہی غصے دے نال پھٹ جائے اپنے عذاب دی شدت دی وجہ تو تاں تے امام الانبیاء نے فرمایا نا جہنم تپ گئی جل گئی راکھ بن گئی سرخ ہو گئی کالی سیاہ ہو گئی یہ دے کئی رنگ تبدیل ہو گئے جلان دی وجہ تو دوزخ دی نار دی وجہ تو آپ نے فرمایا
پھر جہنم نے اللہ تعالیٰ دے اگے التجا کیتی، استدعا کیتی، درخواست کیتی، اللہ جی اینی مار تے میرے کو اپنے کو بھی اپنی نہیں چلی جا رہے، انج کرو کوئی تخفیف کرو، کوئی آسانی کرو۔ آپ نے فرمایا جہنم دو نے، ایک ٹھنڈا ہے ایک گرم ہے۔ انسان دی طبیعت طب میڈیکل سائنس ہے کہیں دیئے کہ انسان دی طبیعت جڑی ہے 35 تو لے کے 37 تک اتھے فریش رہن دیئے، جے 35 تو تھلے آ جائے تاں بھی بیمار، جے 37 تو اتھے چلا جائے تاں بھی۔ سارے بولو اے گرمی آن والی اللہ محفوظ فرمائے، ساڑھے کنوں برداشت ہندی اسی 100 اسباب اختیار کرنے ہیں، جناب سروس کرا لو، اے سی لگوا لو، ایئر کولر دا انتظام و انسرام کر لو، تے ویریو اس جہنم کو بچن واسطے سامان تیار کیوں نہیں کر دے جدے اندر جڑا سوٹ دیتا جائے گا ہمیشہ ہمیش واسطے جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ کیوں نہیں اسی سوچ دے، اسی روزے نہیں رکھ دے، نمازہ نہیں پڑھ دے، قیام نہیں کر دے، حلال حرام دی تمیز نہیں کر دے۔ خیر آئیے جہنم سے آزادی دا مسئلہ دورہ نہ لے جائے، پینانو چڑھ دیتا سکیاں پراوانے، یاد نہیں کیتا یار دوست شناوانے، سٹ دیتا روندہ بچہ جم دیا ماوانے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا، ویکھو نی سیو دوزخ پتھر چلام دا، شولے پہاڑا وانگو شور مچام دا، ہر ایک دا جی اونو ویک برام دا، ہوئی دیوانی خلقت عقل گوائیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا۔ آؤ غور کرو ذرا، آپ نے فرمایا اینا خطرناک اینا خوفناک اس جہنم دا منظر ہوئے گا تو پھر ایدے کو بچنا چاہیے نا۔ کیوں جی بزرگو، کیوں نوجوانوں، کیوں ماما پہنا تشریف فرمانے نہ بولن، حضرات بچن دا سامان کرنا چاہیے نا۔ رمضان آ رہا سی نا، اساں تیاریاں کیتیاں، راشن اکٹھا کر لیا، دیگر لوازمات اکٹھے کر لے، عید آ رہی ہے، کوئی سوٹ بنوا رہا ہے، کوئی جوتے خرید رہا ہے، کوئی کچھ کر رہا ہے، کی ہے اے اس دن واسطے کی ہو رہا ہے؟ تیاری ہو رہی ہے۔ کی ہو رہی ہے؟ تیاری ہو رہی ہے۔ جدے کول کپڑے نہیں ہونگے او دا چہرہ کملایا کملایا، جدے کول عید دیاڑے بچیاں نو دین جو گے پیسے نہیں ہونگے او دے چہرے دیاں اداسیاں ویکھن والیاں ہونگیاں۔ اس دن نو یاد کر لو جدوں کوئی بھی کسے دا ساتھی بنے گا، کوئی بھی کسی دی فریاد رسی نہیں کرے گا، کوئی بھی کسی دی داد رسی نہیں کر سکے گا۔ مسلمان ایسے عالم دے اندر اس جہنم دے کولوں بچنا چاہنے آنا۔ یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ نو بھی تے اپنے اہل و عیال نو بھی جہنم کولوں بچا لو۔ آؤ میں دسنا چاہنا جہنم دا تعارف ہو گیا ہے، اے دے کولوں بچنا کینجے۔ سب تو بنیادی گل جدے کول توحید نہیں، ایمان نہیں، وہ جنت تو جہنم تو بچ سکے گا؟ جہنم کولوں آزادی لین واسطے توحید دا ہونا ضروری ہے۔ اللہ دی وحدانیت، اللہ دی توحید، اللہ دی یکتائی، اللہ دی یکتائی تے ایمان یقین کامل او دے مطابق عمال ہونے ضروری نے۔ میں کولوں نہیں جے کر رہا، کولوں گل نہیں کر رہا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، مسلم شریف دے اندر کتاب الایمان 29 نمبر روایت موجود ہے۔ آپ سرکار میرے مدنی تاجدار نے فرمایا، من شہید ان لا الہ الا اللہ، جیڑا دلوں جان تو کلمہ توحید اور کلمہ رسالت دا اقرار کرے گا، آپ نے فرمایا
اللہ تبارک و تعالی اس عمل دی وجہ تو جہنم کو بچا کے جنت عطا فرما دے. بچنا ہے نا جہنم کو. توحید والے بن جاؤ, اپنا ایمان یقین کامل مضبوط بنا لو. اے جہنم دے سامنے پردہ ہے, آڑے جہنم دے سامنے رکاوٹ ہے. اگر اسی چاہنے ہاں سر فرشت پہلی فرشت دے اندر ہی جہنم دی واہ بھی نہ لگے تے پھر عقیدہ توحید والے بن جاؤ. کادے والے بن جاؤ؟ نہیں سمجھ آئی, میں سمجھانا کیویں بننا ہے. ایک دن نا مدینے دا شہر ہوئے تے نبی کل کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دینا یہودیاں دا ایک نوجوان لڑکا سی. صحیح بخاری کتاب الجنائز دے اندر 1356 نمبر روایت ہے. یہودیاں دا نوجوان لڑکا 13 14 15 16 17 18 سال دا ہوئے گا. اے میرے پاک نبی دی نوکری تے ملازمت خدمت دے فرائض سر انجام دیا کردہ سی. کچھ دن گزر گئے, اے یہودی نوجوان نظر نہیں آ رہا, لبیاں بھی نہیں پیا لبدا, تلاش کیتیاں بھی نہیں پیا ملدا. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا این غلام یہودی یخدمونی, او یہودی نوجوان لڑکا جیڑا میری خدمت کریا کردہ سی بھی بیلیو او کیوں نظر نہیں آ رہا. صحابہ اکرام نے بیان فرمایا محبوب جی او بیمار ہے. او کیے بیمار ہے تاں چھٹیاں پیا کردہ, خدمت دے فرائض سر انجام دین واسطے نہیں آ رہا. آپ نے فرمایا جے بیمار ہے تے آؤ او دی تماداری کرن چلیے. ایتھے بھی سبق ہے کہ بیمار کوئی بھی ہوئے دا پتہ لینا چاہیے. اساں روزے رکھے نے, رات دے قیام ٹکا کے کیتے نے, پرا سکا بیماری نال جناب مسر رہا ہے, تڑپ رہا ہے, اسی کی نہیں نہیں اساں مکائی ہے دے نال, اساں دے نال مکائی ہے. تو مکا کے بیٹھا ہے نا. نبی پاک نے فرمایا روزے تے روزے رہ گئے, عام دناں چوی ہر سوموار تے جمعے رات نو امال اللہ دی بارگاہ دے اندر پیش کیتے جاندے نے. امال اللہ پاک دی بارگاہ دے اندر ہر سوموار ہر جمعرات پیش کیتے جاندے. تے جیڑے بندے نے صلہ رحمی دا خاتمہ کر لیا ہے, اپنے پراواں نال اپنے رشتہ داراں نال بول چال باندے, برت برتاؤ, مرنا جینا, غمیاں خوشیاں بند نے. اللہ اعلان فرماندے نے جاؤ میرے فرشتیو اینا بندیاں دے رجسٹر بند کر دیو, میں کوئی بھی عمل قبول نہیں کرنا, میں کوئی بھی عمل قبول نہیں کرنا. نبی پاک نے صحابہ نال لیا, یہودیاں دا جا کے دروازہ کھٹکھٹایا, پوچھیا کون آئے؟ انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پاک نبی تشریف لے آئے نے. یہودیاں نو چاہ چڑھ گیا ہے, مننا نہ مننا بات دی گل ہے, اطاعت کرنا نہ کرنا خوشی بڑی ہوئی ہے کہ نبی پاک مسلمانہ دے نبی آمنہ دلال ساڑھے کر آئے نے. آپ اندر تشریف لے جاندے. یہودی دا باپ جیڑا نوجوان لڑکے دا اپنی کتاب تلاوت جناب قرآن دی تلاوت پا کردہ بیٹے دے کول بیٹھ کے, جو میں ساڑھا بھی رواج ہے, اے جیڑا بندہ جان کنی دے عالم چوئے لے آؤ یاسینہ پڑھو 28 پارے. ایک گل نہ قرآن اندر ہے نہ حدیث اندر ہے. اے گل جڑی ہے نا کہ جان دی واری دے جناب بندہ فوت ہو رہا, او دے کو یاسینہ پڑھو, او دے کو آ کرو, او دے کو آ کرو, او دی جناب چار پہینہ سلوک کرو, یہ بھی عمل کوئی نہیں. خیر بات دور نہ نکل جائے. یہودی کی بیاں کردہ بیمار بیٹے دے کول بیٹھ کے تلاوت بیاں کردائے. جدو نبی پاک تشریف لے آئے, انہیں کتاب ٹھپ دیتی ہے اور آنکھ نو لپیٹ دیتا ہے, بند کر دیتا ہے, اپنی توجہ امام الانبیاء وال کر لیندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نو انج محسوس ہویا ہے جویں نوجوان لڑکا آخری ساماتے ہوئے
جان کنید عالم نزادہ عالم موت و حیات دی درمیانی زندگی بسر کر رہے ہیں ہن سا آیا تے ہن نہ آیا ہن تھلے جان والا سا اتے آنا کہ نہیں رب دیاں مرضیاں اے رب دا فیصلہ ہے اے دوڑا تھوڑا بول دا ہے تھوڑے تھوڑے دے حواس تے ہوش بھی قائم نے آپ نے فرمایا نوجوانا میں تے نال ایک گل کرنا چاہنا جی محبوب جی بولو نا آپ نے فرمایا کلمے دا اقرار کر لے کی کر لے کلمہ توحید دا اقرار کر لے اے نوجوان لڑکا تھوڑی تھوڑی ہوش اندر اپنے باپ دیاں نظرہ ملائیاں اے یہودی لڑکے دا باپ کہندا ہے پترا میری نہ من جو ابو القاسم فاطمہ دے ابو حسنین دے نانا کہندے نے اینا دی من لڑکا یہودی اپنے باپ والو نظرہ ہٹا کے نبی پاک دے چہرے وال نظرہ ٹکا لیاں پڑھدا کی اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ کلمہ پڑھیا اے دی روح پرواز کر گئی نبی پاک دی چار پہ کل اٹھ گئے آپ نے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیریاں تعریفاں کدے مکن والیاں نہیں جس مالک نے ایس نوجوان لڑکے نو جان دیواری توحید دی دولت دے کے جہنم کولوں بچا کے جنت دا مہمان بنا چھڑے آئے جہنم سے آزادی مگر کیسے جہنم کولوں کیویں بچاں گے جہنم تو بچن دا سامان اللہ پاک نے بنا چھڑے آئے دوسری گل پلے بن لو پہلا عمل میں کی بیان کیتا ہے عقیدہ ہے توحید کلمہ توحید تے کلی پا کے بہ جاؤ اے دے اندر دنیا اور آخرت دیاں کامیابیاں چھپیاں نے دوسری گل سنو جیڑا بندہ جہنم کو بچ کے جنت جانا چاہتا ہے جہنم کو پردہ کرنا چاہتا ہے یعنی ہوا بھی نہ لگے جہنم دی اللہ رسول دی ہر بات اللہ رسول دی ہر بات دلوں جان تو منن واسطے تیار ہو جائے اللہ رسول دی ہر بات جناب ڈنڈی نہیں مارنی گل لمی نہیں پانی جتھے مسئلہ توحید دا آ جائے نبی پاک دی اطاعت و فرما برداری دا آ جائے مگرچہ چونکہ چنانچہ برادری خاندان سارا کشت پسے پشت ڈال کے اللہ دا قرآن کہہ رہے ہیں بائیاں پارا سورہ احزاب 71 نمبر اعلان کر رہی ہیں نا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ جیڑا بندہ اللہ رسول دی اطاعت کرے گا فرما برداری کرے گا او کامیاب ہو جائے گا جہنم کو لو بچا لیا جائے گا میں ایتا کی پڑھیاں فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جیڑا جہنم کو لو بچا لیا گیا جیڑا جہنم کو لو بچا لیا گیا جیڑا جہنم کو لو بچا لیا گیا جنت داخل کر دیتا گیا نا ایک کامیاب ہو جائے گا کنیاں گلہ ہوئی ہیں تیسری گل پہ چل دی ہے پہلی گل میں جہنم دا تعارف دوسری عقیدہ توحید تیسری اللہ رسول دی اطاعت و فرما برداری دیاں باتاں چوتھی بات مسلمانہ گل پلے بن کے لے جا گل پلے بن کے لے جا ہاں مثال ادھوری نہ رہ جائے اللہ رسول دی کس طرح مننی ہے اور کنی کو مننی ہے نبی پاک تشریف فرمانے ایک بندہ آیا بے شمار مسائل پوچھے سوالات کیتے مسئلہ کینجے کیڑا کیڑا عمل کرنا ہے محبوب نے فرمایا اللہ دی عبادت کرنی ہے کی کرنا ہے سارے بولو دلے پہ گئے ہو اللہ دی عبادت کرنی ہے رمضان چوی تے رمضان تو بعد بھی بلکہ زندگی دے آخری سانس تک اللہ دی عبادت کر دیا رہنا ہے دوسرا اللہ نہ شرک نہیں کرنا اللہ نہ شرک نہیں کرنا اللہ دی توحید دا ڈنکا بجانا ہے نمازاں 5 پڑھنیاں نے رب مال دے وے زکاة ادا کرنی ہے رب مال دے وے مسلمانہ بیت اللہ دا حج کرنا ہے جدو اینیاں کو گلاں ہو گئیاں
تے اے بندہ کہندا محبوب جی جنیاں کو باتاں آپ سرکار نے بیان کیتیاں نے انیاں تے اگر میں عمل کر لیا تے میں بچ جاؤں گا. آپ نا اس بندے وال ویکھی جا رہے یہ بندہ سوال کہیں کر رہا ہے پہلوں ہور پوچھ رہا ہے ہون ہور پوچھ رہا ہے. آپ نے فرمایا ہاں ہاں اگر تو ان عمال جنیاں گلاں میں تیرے سامنے بیان کیتیاں نے اے تو کر لیاں اللہ تینوں کامیابی دا سرٹیفکیٹ عطا فرما دے گا. محبوب جی تسی گواہ ہو جاؤ تسی صادق الامین ہو تسی صادق المصدوق ہو تواڈی گل تے آخری گل میں بات ہے اول بھی تسی ہو آخر بھی تسی ہو ابتدا بھی تسی ہو انتہا بھی تسی ہو. نا جنہ تساں دس دیتا ہے نہ میں وعدہ کرانگا نہ گھاٹا کرانگا نہ میں وعدہ کرانگا نہ میں گھاٹا کرانگا نہ میں کمی کرانگا نہ زیادتی کرانگا. آپ دی اطاعت آپ دی فرما برداری آپ دی زبان جو نکلن والے بول دے مطابق میں اپنی زندگی بسر کر دے مانگا. اے جا رہا ہے انہیں مسائل پوچھ کے جدو واپس چلا گیا نا امام الانبیاء نے فرمایا میرے مدنی تاجدار نے فرمایا دکھیاں دے غمخار ساری اولاد آدم دے سردار نے فرمایا جیڑا دنیا تے کسے جنتی نو ویکھنا چاہندا ہے اونوں ویکھ لو. جیڑا دنیا تے کسے جنتی نو ویکھنا چاہندا ہے اونوں ویکھ لو اے دے نال ملاقات کر لو اے دا درشن و دیدار کر لو. دو گلاں ہو گئی ہیں ایمان والو جہنم سے آزادی مگر کیسے جہنم کو لو اللہ کیویں نجات عطا فرمائے گا. تیسری گل اے بھی سوکھی جے بالکل سستی جے نہ خرچہ نہ چرچا بلکہ رب دی جنت دے اندر بننے دا نام اچا کر دیتا جاندہ ہے. تیسری گل سنو بڑی ایمان نو تازہ کرنے والی ہے. آپ نے فرمایا جن نے دو نمازاں کنیاں دو نمازاں ایک جناب سورج چڑھن تو پہلوں قبل طلوع الشمس وقبل غروبها ایک سورج چڑھن تو پہلوں تے دوجی سورج جناب ڈبن تو پہلے سورج چڑھن تو پہلے تے ڈبن تو پہلے جنہیں دو نمازاں دی پابندی کر لی با جماعت ادا کر لیاں ایک نماز فجر دوجی نماز عصر. آپ نے فرمایا صحیح مسلم شریف دی 643 نمبر حدیث پاک میں بیان کر رہے ہیں. آپ فرمان دینے کائنات دے لوگو من صلی قبل طلوع الشمس وقبل غروبها جنہیں ڈبن تو بعد تے چڑھن تو پہلو دو نمازاں ادا کر لیاں اللہ انہوں کدے بھی جہنم چو نہیں سٹے گا. محبوب جی سودا تے بڑا سچا ہے بڑا سستا جا سودا بیان کیتا ہے. دو نمازاں دی پابندی اے بڑیاں برکت والیاں نمازاں جے نماز فجر تے نماز عصر یعنی دیگر دی نماز اور اے نمازاں دی برکت کو اور سن لو رمضان المبارک دی توسط دی وجہ تو انہاں تے کلی پا لو انہاں نمازاں نجرانہ لا لو. پڑھنیاں 5 پوریاں نے پڑھنیاں متے کل تسی مسئلہ لاؤ لو جی پچھلے جمعے تساں کیا ہے جنہیں 2 پڑھ لیاں اور جہنم سے بچ جائے گا جنت سے داخل ہو جائے گا. نہیں پڑھنیاں 5 ہی نے. انہاں نمازاں دی قدر اور وقت سمجھائی جا رہی انہاں دا مقام سمجھایا جا رہے تاکہ مومن سستی نہ کرے ٹھلا نہ پہ جائے انہاں نمازاں چ کوتاہی نہ کر جائے. آپ نے فرمایا فجر دا ٹائم بھی بڑا برکت والا ہے اللہ دیاں رحمتاں ڈائریکٹ برسریاں ہوندیاں نے تے عصر دا ٹائم اے بھی بڑا برکت والا ہے. جنہ فرشتیاں دیاں ڈیوٹیاں جنہ فرشتیاں دیاں ذمہ داریاں اللہ پاک نے لگائیاں کرامن کاتبین کندھیاں تے بٹھائے گئے اعمال لکھنے والے برائیاں تے نیکیاں نوٹ کرنے والے فرشتے اور کرے ہو پروانے ہو دیوانے ہو توجہ فرمائے ہو جینا. آپ نے فرمایا فجر دے ٹائم تے عصر دے ٹائم انہاں دیاں ڈیوٹیاں بدل دیاں نے
دیاں فرشتیاں دیاں ڈیوٹیاں بدل دیاں نے یعنی جڑے اثر نو آئے نے او فجر ٹائم جان دیاں تیاریاں ادھروں جنہ دی ڈیوٹی اگلی شفٹ شروع ہو رہی او آن دیاں تیاریاں پہ کر دینے جدوں اے دونے فرشتیاں دیاں ملاقاتاں ہو جاندیاں اے اللہ پاک دی بارگاہ دے اندر اے دا نام اعمال لے کے جان دے اللہ پوچھ دے جانن دے باوجود بھی میرے او فرشتے ہو جدوں میرے بندے کل آئے سو تے جدوں گئے سو ادو میرا بندہ کیڑا عمل پیا کردا سی فرشتے کہندے نے اتیناہم وہم یصلون وترکناہم وہم یصلون اللہ جدوں گئے سا ادوں بھی نماز پیا پڑھدا سی جدوں آئے ادوں بھی سارے بولو نماز پیا پڑھدا سی نماز دی پابندی کر رہا سی نا اس واسطے مسلمانہ انہاں تنہ گلاں نو یاد کر لو سبق یاد کر کے لے جاؤ کلمہ توحید دی گواہی دینا اے دے مطابق اپنے عقائد اپنے اعمال اپنے نظریات اپنی زندگی دا دستور بنا لینا دوسرا اللہ رسول دی فرما برداری کرنا تیسرا فجر تے عصر دی نماز جماعت نال ادا کرنا تین گلاں جہنم سے آزادی کیسی ملے گی جہنم سے نجات کیسے ملے گی آؤ میں باتاں نو سمیٹن دی طرف آواں ایک چوتھا عمل بھی بیان کر دیواں اللہ جہنم چو کیویں بچائے گا کنہ لوگاں نو اللہ ایڈوانسی جہنم کولوں بچا کے جنت دا مہمان بنا دے گا آپ نے فرمایا جیڑا مومن مسلمان نماز زور پابندی نال ادا کردا ہے کی کردا ہے نہیں بولے کی پڑھ دے کو نہیں نماز ظہر فرض تے پڑھنے ہی پڑھنے نے آپ نے فرمایا ذرا گل غور والی ہے سنن ترمذی دے اندر 427 نمبر حدیث مبارکہ موجود ہے آپ نے فرمایا کائنات دے لوگو جیڑا نماز زور دے فرضاں تو پہلوں 4 سنتاں پابندی نال پڑھ دائے کنیاں 4 سنتاں نماز زور دے فرضاں تو پہلے ادا کر دائے تے 4 ہی بعد اندر پڑھ دائے 2 کر کے پڑھ لو 4 اکٹھیاں پڑھ لو پھر بھی ٹھیک ہے ہاں بات دوری نہ نکل جائے بعد والے 2 سنتاں نے 2 نوافل نے آپ نے فرمایا جیڑا بندہ اے عمل پابندی نال کرے گا اللہ جہنم کو آزاد فرما دے گا اللہ جہنم کو محفوظ فرمائے گا دعا کرو اللہ جہنم دی تتی واہ کو بھی بچائے بڑا خوفناک منظر ہے وہ بڑیاں خطرناک گھاٹیاں تے وادیاں نے کتے ویل دی وادی ہے کتے ہوتا مادی وادی ہے کتے وادی غائی ہے آؤ اگلی گال سنو کنیاں گلاں ہوئی ہیں کنیاں 4 پنجویں بات سنو آپ نے فرمایا جیڑا مومن مسلمان اے میں تانوں سبق پڑھا رہا اے گلاں بڑے ہیں ضروری نے سمجھو اے فائنل ایگزام ہو رہے نے اے آخری ٹرم ہے کیونکہ جیڑا جہنم کلو بچ گیا تے جنت ٹر گیا اے آخری ٹرم ہے زندگی دا آخری سٹیپ ہے جدے نال اے معاملہ پورا ہو گیا یعنی جہنم کلوں بچا کے جنت دا مہمان بنا لیا گیا اللہ فرماندے نے فقد فاز تحقیق کو بندہ کامیاب ہے اے بندہ کامیاب ہے میرے محبوب نے فرمایا آؤ ایمان والو ذرا گل دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ ترمذی شریف دے اندر 241 نمبر روایت موجود ہے آپ نے فرمایا جیڑا مومن مسلمان 40 دن کنے دن 40 دن لگاتار بغیر ناگا کرن تو پنجائی نمازاں نماز پنجگانہ تکبیر اولا نال ادا کرے گا اللہ انہوں 2 انعام عطا فرمائے گا جیڑا بندہ 40 دن بغیر ناگا کرن تو تکبیر اولا نال فرضی نمازاں تکبیر اولا کہندے نے تکبیر تحریمہ نو جدوں امام اللہ اکبر کہہ کے نماز شروع کر دینا اس نماز دا جناب اس تکبیر دا نام کی ہے تکبیر
اولا اینو تکبیر تحریمہ بھی کہندے نے، اے تکبیر اولا ہے، اے تکبیر افتتاح ہے، یعنی نماز دی شروع والی تکبیر، کئی نام نے اس تکبیر دے، تکبیر اولا، تکبیر استفتاح اور تکبیر تحریمہ۔ آپ نے فرمایا جنا 40 دن بغیر ناگا کرن تو یہ تکبیر اولا پائے گا، اللہ 2 پروانے جاری فرما دے گا۔ کنے پروانے؟ 2 انعام رب عطا فرمائے گا۔ محبوب جیو 2 انعام کیڑے نے؟ آپ نے فرمایا کائنات دے لوگو، ایک تے اللہ اس بندے نو جہنم کولوں آزاد فرما دے گا، دوسرا اللہ اے دے دل وچوں منافقت دا خاتمہ کر دے گا، نفاق دا خاتمہ ہو جائے گا۔ اس واسطے ویرو غور کرو نا، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بھی اپنے اہل و عیال نو بھی جہنم دی نار کولوں بچا لو۔ اگلی گل سنو ایمان والو، اللہ دی راہ اندر صدقہ خیرات کرنا، کی کرنا؟ سارے بولو، اللہ دی راہ اندر صدقہ و خیرات کرنے والا۔ ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا ہے، آپ عید دی نماز پڑھا کے نکلے، خواتین دے خیمے لگے نے، تو اس دور اندر نا ساڑھے وانگرو نہیں سن کوئی کہ مسئلہ ایک ایتھوں لے لیا، ایک ایتھوں لے لیا، ایک جتھوں جتھوں اپنا مسئلہ کا حل ہوندا ہے وہ حل کر لیا، باقی چھڑ دیتا۔ ایہی چل رہا ہے نا معاشرے کیوں جی بزرگو؟ ایمان نہ دسو، اینجی چل رہا ہے نا، جدہ جتھے فٹے جدی جو پسند ہے وہ ٹھیک ہے، جو پسند نہیں یا من نو نہیں پاندا وہ ٹھیک۔ حالانکہ اے گل کوئی دنائی دی نہیں، پرے پنچایت دی نہیں، گل اصول دی ہونی چاہیے کہ گل حق چاہے یا خلاف آئے انہوں مان کے مینوان ایمان لیا کے رب دی جہنم کو لو بچ کے جنت دے مہمان بن جان۔ آپ نماز عید پڑھا کے نکلے نے تے اس دور چ خواتین بھی نال ہی کھلے میدان چ جا کے نماز عید ادا کریا کر دیاں سن۔ آپ نے بیبیاں دے خیمیاں کولوں گزرے، آپ نے فرمایا اے خواتین دی جماعت، میں زیادہ بیبیاں جہنم چ سڑدیاں ویکھیاں نے، میں زیادہ بیبیاں جہنم چ لٹکیاں ویکھیاں، کسے نو جناب بالا پرنے، کسے نو کسے انداز نال، کسے نو کسے انداز نال جہنم دیاں وادیاں دے اندر لٹکایا گیا ہے۔ بیبیاں ڈر گئیاں، رون لگ گئیاں، پریشان ہو گئیاں۔ آپ نے فرمایا ایک عمل میں دسنا کر تسی لیو جے، رب جہنم کولوں بچا کے جنت عطا فرما دے گا۔ فرمایا محبوب جی کیڑا عمل ہے؟ فرمایا بیبیو صدقہ خیرات کریا کرو، کی کریا کرو؟ صدقے دا اہتمام کریا کرو، صدقے دا اہتمام کریا کرو، صدقہ خیرات کریا کرو، جدے کولو کچھ بھی دین واسطے نہیں، چاہے کھجور دا ایک ٹکڑا ہی کیوں نہ ہوئے۔ بخاری دے اندر کتاب الزکاة 1417 نمبر روایت حدیث مبارکہ، آپ نے فرمایا اتقوا النار ولو بشق تمرۃ، لوگو جہنم کولوں بچن دی کوشش کرو، چاہے کھجور دے ٹکڑے دی وجہ تو، چاہے کھجور دے ایک ٹکڑے دی وجہ تو۔ جنہوں نبی پاک نے اے اعلان کیتا نا کہ صدقہ کرو، بیبیاں نے جنہ جنہ زیور پایا سی سارا لا کے نبی پاک دی چولی چ پا دیتا، جنہ بھی زیور بیبیاں نے پایا سی سارا اتار کے، ویکھو تڑپ، ویکھو جذبہ، ویکھو شوق، دیکھو ذوق، انہاں دی تمنا کیے کائنات ساری بک جائے، رب مل جائے، رب دا رسول مل جائے، جنت مل جائے، جہنم کولوں نجات مل جائے۔ ایسی انہاں دی تڑپ، ایسی انہاں دی تمنا، ایسی انہاں دا اشتیاق، ایسے انہاں دے فرتے جذبات، انج عمل کیتیاں گل بڑھنی ہے۔ کنیاں گلاں ہو گئیاں نے، اے سبق یاد کر لو، سبق یاد کر لو، پتہ نہیں زندگی نے وفا کرنی ہے کہ نہیں کرنی، اللہ جانے نال نصیباں کون تکسی اگلا رمضانے، اللہ جانے
نصیبا کون تقسی اگلا رمضان تے کنوں اگلے روزے نصیب ہو سن تے کون پڑھے قرآن اے بڑیاں بہاراں نے ساڑی مسجد کدن ختم قرآن ہو رہا ہے جی 28ویں رات میں انشاءاللہ قرآن مکمل ہو رہا ہے دوست احباب تشریف لے آئے تے مہمان نوازی بھی کرو گے نا جڑے بندے ہون گے تواڈے کھان پین دا بھی انشاءاللہ انتظام کیتا جائے گا چلو میں تو مشکل ہی آواں گا تسی آئے ہو جے اللہ بڑیاں برکتاں فرمائے گا قرآن مکمل ہو رہا ہے حضرت قاری صاحب دی اللہ زندگی چ برکت فرمائے اور بڑے اعزاز دی بات ہے مینوں اے 7واں رمضان ہے اور اج مینوں یاد ہے تاریخ دے ایک ایک ورق یاد ہے اج پورے 6 سال دا عرصہ ہو گیا ہے اس ممبر دی امانت تے مینوں خطبہ جمعہ دیندیاں رب نے ترقیاں بھی دتیاں نے عزتاں بھی دتیاں نے تے اپنے اس گھر دی برکت نال دتیاں نے اللہ ان ورشاں دے رنگ لائے اللہ اس گھر نو فرشاں دے بھی رنگ لائے اللہ انہوں ہور ترقیاں عطا فرمائے حضرات اے 7واں رمضان ہے جیڑی گل میں اعزاز دی کرن لگا اسی سپارہ سنن تو ڈر دے صورتاں سنن تو ڈر دے ساڈے ساتھی پاویں تھوڑے نے تن دے پکے نے ارادیاں دے پکے نے 7واں رمضان ہے تے 7ویں واری قرآن مکمل ہو رہا ہے میری موجودگی اس تو پہلے بھی انجی ہے اس تو پہلے بھی انجی سی اللہ سانو شوق عطا فرمائے اللہ جانے نال نصیبا تے کون تقسی رمضان تے کنوں اگلے روزے نصیب ہو سن تے کون پڑھے قرآن دنیا دے اس عارضی میلے اندر ایتھے ہر کوئی مہمان تے کئی پچھلے سال تے جیندے سن تے کئی